او دیکھ یار، آ ماکھی کول جا رہیا اے، آ ویکھ لو گائز۔ اے، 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 بس، اے، بس، ماکھی آ گیا گائز، آ ماکھی۔ اوئے گائز، ماکھی لڑ، اوئے ماکھی لڑ گئی یار، بس۔ اوئے بھج یار، او ماکھی لڑ گئی یار۔ او یار، بڑے۔ السلام علیکم، کی حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعتاں شبیعتاں ٹھیک نیں؟ یار نا بس موسم جیہا بڑا خوبصورت جیہا موسم آ، ویکھو۔ تے میں کہیا اس موسم دے وچ تھوڑی کو انجوائے کیتی جاوے تے یاراں بیلیاں کول چلنے آں، گھوم پھر کے آنے آں۔ تے اپنے اک دو تن یار او سامنے کھڑے نیں، انہاں کول چلنے، جا کے انہاں کول صورتحال پچھنے آں۔ ہاں فیض فرید، کی حال ہے؟ بھائی، کدے عید دا چن ہی ہو گیا، باہر نکلدا ہی نہیں یار، نکلیا کر۔ بس یار، تینوں کی دساں یار، بس تھوڑیاں مصروفیات جی۔ اج کل یوٹیوب چینل بنایا ہویا ماڑا موٹا جیہا، گھر بہہ کے ایڈیٹنگ وغیرہ کری دی ہوندی ہے ویڈیو نوں۔ تے فرسٹ ہن اج ولاگ بنانا، تے دس فیض فرید، کی صورتحال ہے، ولاگ جیہڑا ہے اپنا ٹرینڈ تے جائے گا کہ نہیں؟ انشاءاللہ ٹرینڈ بنے گا، پہلے ولاگ تے ہی آپاں چھا جانا ہے۔ اچھا، بڑی گل ہے، آپاں پہلے ولاگ تے چھا گئے آں۔ تے فیر آ فیض فرید، اپنا دوسرا جیہڑا یار ہے کامی، او کیہڑی سائیڈ تے آ؟ بند بور تے ٹبیاں ماری جاندا ہے، پراں ویکھ۔ اچھا، بند بور ٹبیاں۔ اے کامی یار ساڈا وی آ۔ کی ایویں او ناون ہی نہیں دیندے نیں، وگ جا پراں۔ او یار، ناون دینے تینوں ہویا کی؟ نہ اپنی مرضی نال نانا، تینوں اسیں کی آکھ رہے آں؟ یہ اور آئے کھلے 5 منٹاں بعد کامی، کامی دیا، میرے ول کی ہے، میں ڈی سی ہاں۔ او یار، توں ساڈا ڈی سی ہے یار، لڑدا کی گلوں ہے توں یار؟ اچھا، چلیے گھومن پھرن واسطے۔ نہیں بھائی، میں ہن جاؤں گا امب توڑوں گا۔ تے اوتھے میرے نال جانا تے آ جاؤ۔ بھائی، اسی امب توڑن وائرس ہے، ساڈی گل سن لے پہلے۔ اگر توں امب توڑدے وچ کوئی تے مسئلہ مسائل کیتا، ساڈے توں برا بندہ کوئی نہیں ہونا، ٹھیک ہے؟ ٹھیک ہے بھائی، چل آ جا، تسی سارے میرے نال چلو۔ چلو آ جاؤ بھائی، اج اسی امب توڑن جا رہے ہیں تے راہ چ کوئی مسئلہ پیش آیا، کامی خود ذمہ دار ہوئے گا، ٹھیک ہے نا کامران؟ ٹھیک ہے، میں ذمہ دار ہاں، 50 کلہ ہے ہی میرا۔ 50 کلہ کیہڑا بھائی؟ اے 50 کلہ ہے ملک کامران کھوکھر دا سارا ہی۔ آ سارے بور ہی ساڈی ہے۔ اے جیہڑا، ٹھیک، دیکھ لو۔ اے دیکھ لو اے۔ جی ٹھیک ہے، اے اج دا ساڈا جیہڑا فرسٹ ولاگ ہے، انشاءاللہ بہت ہی ٹرینڈ تے جائے گا۔ ہن کامران کھوکھر، کتھے کم ہن اپنے؟ بھائی، آ امب کھلوتے نیں اپنے، تے ایتھے تساں کھلونے، میں پروں امب توڑ کے لے کے آ جانے، انہیں چورن سٹ کے آ، فل لینی گئے۔ اے فل ریڈی شیڈی۔ ملک فیض فرید، تسی دس دیو کیہڑے امباں تے لے کے جا رہے آ؟ امباں تے لے کے جا رہے، اوتھے ایڈا ماکھی نا مگر لگ گیا تے اس اپنی جان کوئی نہیں چھڈنی۔ اے میاں صاحب، اتھے دا ماکھی بڑا وڈا ہے تے کرساں تے کرساں کی اسی؟ ہائے، ہائے، ہائے۔ چل پیا، دس منٹ، ماکھی کیہڑی جگہ تے ہے؟ ہاں، ماکھی بیٹھا وا اپنا، امب کھلوتا ہوندا تے ماکھی ہے۔ اچھا، چل دیکھ تانوں گائز، اسی ماکھی وکھانے آں، کتھے ماکھی کھلوتا ہے۔ تے اتھوں دے بندیاں ولاگ بنانا بڑا مشکل ہے، تے اتھوں تھوڑا امب توڑنے بڑے مشکل ہے نا۔ ملک کامران، کتھے کر کے آیا امب آ گیا؟ ماکھی تانوں، بھائی، ماکھی تانوں کچھ نہیں آندا۔ ٹھیک ہے، ماکھی کچھ نہیں آندا، توں جتی ہتھ کر لئی یار۔ نہ ماری نا۔ اے ماکھی دے کول جا رہیا ہے۔ اوئے، اوئے دیکھ یار، آ ماکھی کول جا رہیا ہے، اے آ ویکھ لو گائز۔ اے، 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 بس، اے، بس، ماکھی آ گیا گائز، آ ماکھی، اک منٹ، اک منٹ۔ اوئے گائز، ماکھی لڑ، اوئے، گائز، ماکھی لڑ گئی یار، بس۔ اوئے بھج یار، او ماکھی لڑ گئی یار۔ او یار، بڑے بیٹھ گئے۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے گائز یار، تینوں کی دسی، اے ویکھ لو ساتھ دے صورتحال یار۔ ماکھی پچھے لگ گیا۔ ہاں فیاض ویر، کی صورتحال بنی ہے؟ میں تے تینوں پہلے ہی آکھیا ہے، حرام دا اپنا پھاؤ ہے، تے ماکھی ایڈا ایڈا مگر۔ اے گائز ویکھ یار، تینوں میں فیاض ویر دکھاندا میرا کی حالات ہویا، فیر پھڑ کے دکھا یار ساریاں نوں۔ اے دیکھو یار، ڈیگ دتا سی یار، کی بندہ اینوں آکھے یار۔ آ ملک کامران جانے ہی ٹبی مار۔ یار بس تانوں کی دسی، اج توں بعد کم دے نال نہیں جانا ولاگ بناون واسطے یار۔ بس اے ساڈے جیہڑے اج کار کیتے نا، بڑے پریشان ہیں اسی۔ بس اینڈ توں بعد ولاگ بند۔